تیرے نام تو شروع کی تھی یہ گل مولا، تیرے ہاتھ وچ لجا ساریاں نے، تیرے آسرے تیری سو مولا، بن پرا اڑاریاں ماریاں نے، تے بنا جاگت دودھ نہیں جم سکیا، اسی کیتیاں کوششاں ساریاں نے، تے جنہ تیرا بوہا اللہ چھٹ چھٹیا، انہاں جتیاں بازیاں ہاریاں نے، مڑ مڑ کے دونے غطانو قدمن اپنا بھی دو دیا کر، انہیں ہاسے یونس چنگے نہیں، قد کلیاں بے کے رو لیا کر، تے ماں باپ دی خدمت بیج ہے نکیاں دا، اے ماں باپ دی خدمت بیج ہے نکیاں دا، اے بیج کدے تو بولیا کر، مطلب ہوئے تے آ جانے، کدے بن مطلب بھی ہو لیا کر۔ سامعین محترم، واجب الاحترام بھائیوں، بزرگوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، اللہ سبحانہ وتعالی دا بہت احسان ہے کہ جس اللہ رب العزت نے سانو اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں کہ اللہ رب العزت ساڑا بیٹھنا بیٹھانا سننا سنانا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے، کہو آمین۔ اس گاؤں دے غیور باشعور باوقار زندہ دل مسلمانوں، اس مرکز دی زندہ دل انتظامیہ اور معامنین میں سب واسطے دعا گو ہاں کہ اللہ سب دی عمر اندر برکت عطا فرمائے۔ پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی عزت مند ماؤں اور بہنوں، میں گناہگار دعا گو ہاں کہ اللہ رب العزت زندگی دے کبیرہ صغیرہ گناہ اپنی رحمت نال معاف فرمائے۔ اللہ سبحانہ وتعالی نے قرآن پاک اندر سورۃ البقرہ اندر آیت نمبر 83 اندر اعلان فرمایا، وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ لوگو اس وقت نو یاد کرو جس وقت اسی بنی اسرائیل کو لو ایک پختہ وعدہ لیا۔ اللہ کیڑا وعدہ؟ اے بنی اسرائیل دیو لوگو، اللہ دے سوا کسے نو مشکل کشا نہیں بنانا، اللہ دے سوا کسے نو حاجت روا نہیں بنانا، اللہ دے سوا کوئی الہ نہیں۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور اپنے ماں باپ دے نال اچھائیاں کر دیا رہنا ہے، ماں باپ نال نیکی کرنی ہے، حسن سلوک کرنا ہے۔ یعنی ہر شریعت اندر اللہ رب العزت نے عقیدہ توحید دے نال ماں باپ دا تذکرہ ضرور رکھے آئے۔ اللہ فرماندے نے یاد کرو میرے بندے لقمان نو، لقمان علیہ السلام اس کائنات تو گزرے نے اور اپنے بیٹے نو وصیت کر رہے نے کہ بیٹا کسے نو اللہ دے نال شریک نہیں ٹھہرانا۔ اللہ رب العزت نے لقمان علیہ السلام دیاں وصیتاں نو روک کے فرمایا، سورہ لقمان دی آیت نمبر 14 اندر، وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ، لوگو میں اللہ ساری انسانیت نو وصیت کر رہا اپنے ماں باپ دے نال اچھائیاں کر رہا۔
سانو کوئی گاؤں دا وڈیرا ایم پی ایم اے نے وصیت کرے اسی بڑی یاد رکھنے ہیں، لیکن مسلمان تیری عظمت دے کیا کہنے۔ اللہ فرماتے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ، ساری انسانیت نو میں اللہ وصیت کر رہے اپنے ماں باپ دا خیال رکھنا ہے۔ اللہ پاک نے قرآن پاک دے بے شمار مقامات تے ماں باپ دا تذکرہ اپنی توحید دے نال جوڑے ہے، بڑی ہی توجہ دی ضرورت ہے۔ میں دعا کرنا اللہ اس مرکز تے اپنی رحمت دا نزول فرمائے۔ میرے اور تسان پاک پیغمبر جناب محمد صلی اللہ اللہ نے جنہوں زبان عطا کی تھی وہ میرے پیغمبر تے درود پڑھے دا محبت نال یار چوپ کر کے نہیں پہنا، درود پڑھو نبی علیہ السلام تے۔ میرے اور تسان دے پاک پیغمبر جناب محمد آواز نہیں آئی، نبی پاک فرماتے نے او بندہ بخیل ہے جڑا میرے تے درود نہیں پڑھدا، او بندہ جنت اندر نہیں جا سکدا۔ اس واسطے اسی سارے جنت اندر جانا، کہو انشاءاللہ نبی پاک دے نام تے محبت نہ درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر تے درود پڑھنا ہے، درود پڑھنا ہے۔ اور نام محمد سن کے لوگو ٹھنڈ سینے وچ پیندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی ہے۔ میرا آقا سب تو اعلیٰ سب تو شان اس پایا ہے، جان دی بازی لا کے جس نے تھا حق پہنچایا ہے۔ اور تردا جاو فرش تے آواز فلک تک پیندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پہ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک نے میرے پیغمبر دے سینے تے قرآن اتاریا۔ مالک نے فرمایا سورۃ الانعام دی 151 نمبر آیت، فرمایا قل تعالوا اتلو ما حرم ربکم علیکم اللہ تشرکوا بہ شیئا وبالوالدین احسانا۔ اللہ پاک فرماتے ہیں میرے پیغمبر فرما دیجئے کہ اللہ نے حرام کر دیتا ہے کسی نو اللہ دا شریک بنایا جائے، کسی نو اللہ دے مقابلے اندر رب بنایا جائے۔ کوئی نہیں اللہ تو سوا اولاداں دین والا، کوئی نہیں اللہ تو سوا رزق دین والا، کوئی نہیں اللہ تو سوا بگڑیاں بنان والا، نہیں اللہ تو سوا مشکل کشائیاں کرنے والا۔ میریو بہنوں تسی بھی سن رہی ہو، 1 سال تو بعد رب دا در چھڑ کے تے کبوتران دے دانیاں دی مگر نہ جایا کرو۔ 2 سال بعد مالک دا در چھڑ کے میزاراں تو نمک نہ رہ کے آیا کرو، کیونکہ اولاد پیچھے جانی ہے، انہی اولاد بھی قیمتی نہیں جنہ تیرا عقیدہ قیمتی ہونا چاہیے، انہی اولاد بھی قیمتی نہیں جنہ تیرا ایمان قیمتی ہونا چاہیے۔ اے نوجوانوں اس مرکز اندر آئے ہو، اللہ دی رحمت نال تو توحید دا پیغام ملے گا۔ مشکل کشا اللہ، حاجت روا اللہ، بگڑیاں بنان والا اللہ، ڈوب کے تے تارن والا میرا اللہ۔ اللہ چاہے تے بندیاں نو شفا مل جاوے، او نا دے انتیاب دیوں دا نبی ایوب کئی سالی بیماری وچ گزار دے وے، اگر او پتر دے انتیاب ماں مریم نو بغیر قامت تو بیٹا عطا کر دے وے، اگر وہ عطا کرن تیاوے تے اپنے پیغمبر یعقوب نو اکیاں دی بنائی عطا کر دے وے، اگر وہ عطا کرن تیاوے تے کنویں وچوں کٹ کے یوسف نو مصر دا بادشاہ بنا دے وے، اگر وہ عطا کرن تیاوے تے مکے دے یتیم نو ساری کائنات دا پیغمبر بنا دے وے۔ عقیدے دی اصلاح کر کے چلے جاؤ، مشرق دا مالک اللہ، مغرب دا مالک اللہ، شمال و جنوب دا مالک اللہ، اے وساوے والے اندران والیا، ساری کائنات دا مالک اللہ ہے۔ اللہ دی قسمیں او
کلا ہے کوئی نہیں ہوندہ شریک جیسے واسطے فقیر پیغام دینا چاہتا ہے اے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دے دینے زندہ زندہ ایمان دو میں ہاتھ چک کے کبے بے شک ذرا محبت نہ ہو پچھلے مجمع والے ہاتھ کھڑے کرو نا اے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دے دینے تمہیں اس کو لو منگیا کر وہابی کو کے دینے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دے دینے جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن دلانو چین دے دینے تے سینہ ٹھار دے دینے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دے دینے سورۃ الانعام علماء تشریف فرما میرے استاد محترم الشیخ اشرف شہزاد سلفی حافظہ اللہ تشریف فرما پوچھ سکتے جے عربی اندر انعام جانورانوں کیا جاندہ ہے یہ اللہ پاک نے تاں تذکرہ فرمایا ہے اللہ دسنا جاندے نے انسان ہوئی ہے جڑا ماں باپ نہ لچائیاں کردہ ہے اور سورۃ النساء دی 36 نمبر آیت اندر فرمایا وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ پاک دے سوا کوئی الہ نہیں کوئی نہیں مشکل کشا کوئی نہیں بگڑیاں بنان والا تے ماں باپ نال نیکیاں کرنیاں نے نعرہ تکبیر نعرہ تکبیر ماشاءاللہ دیکھو دیکھو کون آیا دیکھو دیکھو کون آیا نعرہ تکبیر اہلاً و سہلاً و مرحبا نعرہ تکبیر حضرت مولانا قاری بنیامین عابد صاحب بلبل قرآن قاری یونس شہزاد سلفی صاحب ماشاءاللہ ماشاءاللہ میری جماعت دی جند جان میرے ملک پاکستان کی پوری دنیا دی جان اور شان مسلک حق اہل حدیث دا ستارہ محترم جناب بنیامین عابد صاحب تشریف لے کے آگئے دعا کرو اللہ شیخ محترم دا آنا قبول فرمائے ماشاءاللہ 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 ساتھی شیخان دی زیارت بھی فرماؤ اور اپنی اپنی جگہ تے تشریف رکھو اللہ تعالیٰ بیٹھنا قبول فرمائے جزاک اللہ خیرہ انشاءاللہ العزیز بیان ہونا دی بعد اندر اسی تا انشاءاللہ گل ختم کر جانی ماشاءاللہ اللہ تعالیٰ جزا دے اللہ تعالیٰ سید دے ماشاءاللہ ماشاءاللہ اللہ تعالیٰ جزا دے ماشاءاللہ اے بیکھو نا ماشاءاللہ لوگ بیدار ہو گئے سنو گے نا انشاءاللہ شیخ صاحب دا بیان انشاء بندے بے تاب بیٹھے نے جی بڑی محبت دی گل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے ماں باپ نہ لچائیاں کرنیاں نے نیکیاں کرنیاں نے ماں باپ دا خیال رکھنا ہے نبی پاک نے فرمایا ماں باپ نال محبت نال پیش آنا ہے ماں باپ مفت تک نہیں کہنا ایک آن والا میرے پیغمبر کو لایا صحیح البخاری اندر کتاب مواقیت الصلاۃ دی 527 نمبر حدیث آکے نبی پاک مہدہ سونیا ایو العمل احب الاللہ محبوبہ کوئی اجتا عمل دا سونا جڑا اللہ پاک نو بڑا ہی پیارا لگ دائے نبی پاک نے فرمایا آن والیا الصلاۃ علی وقتی خواہ نماز نو دے وقت دے ادا کرنا اے عمل اللہ پاک بڑا ہی پیارا لگ دائے یاندہ سمہ یون محبوبہ پھر کڑا عملے آقا فرماندے نے آن والیا بر الوالدین
ماں باپ نال نیکی کرنا اے عمل بھی اللہ پاک نو بڑا پیارا لگدا سمائیون محبوبہ پھر کیڑا عمل ہے آقا فرماندے نے الجہاد فی سبیل اللہ اللہ پاک دے رستے اندر جہاد کرنا اے عمل اللہ پاک نو بڑا ہی پیارا لگدا ہے اے عمل اللہ پاک نو بڑا سونا لگدا ہے اس حدیث تے غور کرن نال پتہ چلیا جہاد فی سبیل اللہ نالوں بھی زیادہ اجر اللہ پاک نے ماں باپ دی خدمت وچ رکھ چھڈیا ہے دین اسلام تے عمل کرن والے دی شان نہیں کیوں ماں باپ دے کو بدتمیزی کرے او ماں باپ دیاں گستاخیاں کرے او ماں باپ دا نافرمان ہے ایک آن والا میرے پیغمبر کو لایا روایت مسند احمد اندر 26,009 نمبر حدیث اندر سونیا میں اسلام قبول کر لیا ہے 5 نمازاں دی پابندی کرانگا محبوبہ میں مال اندروں زکات بھی ادا کرانگا پھر موت تک میں رمضان دے روزیاں دی پابندی کرانگا اللہ دے نبی مینوں دسو نا انہاں تے پابندی کرن نال میں فقیر نو ملے گا کی تے نبی پاک فرماندے نے مما تعالی ھذا کان مع النبیین والصدیقین والشہداء یوم القیامہ اللہ پاک کل قیامت والے دن تینوں انبیاء دا ساتھ عطا کرنگے اللہ پاک تینوں شہداء دی صف اندر کھڑیاں کرنگے نبی پاک فرماندے نے انہاں تے پابندی کرن دے نال ایک گل دا خاص کیا رکھنے جی اللہ دے محبوب پیغمبر معلم یعق والدی اے ماں باپ دیاں گستاخیاں نہیں کرنیاں ماں باپ دا خیال رکھنا ہے ماں باپ دا محبت کرنا ہے 3 حدیثاں نبی پاک دیاں میرے علم اندروں گزریاں پہلی حدیث اندر فرمایا 3 قسم دے بندے انج دے ہونگے انج دے نے جنہاں دی اللہ فرضی تے نفلی عبادت وال توجہ نہیں کر دے اور 3 قسم دے بندے انج دے نے جنہاں دی اللہ پاک دی رحمت نہیں اتر دی اور تیسری حدیث اندر 3 قسم دے بندے انج دے نے جڑے جنت اندر داخل نہیں ہونگے افسوس نال کہنا پیندا ہے انہاں 3 حدیثاں اندر پہلا بدبخت ماں باپ دا نام فرمان ہے پہلا بدبخت ماں باپ دا گستاخ ہے اے جوانوں ماں پیانوں اکھاں نہیں وکھائی دیاں ماں باپ دیاں گستاخیاں نہیں کری دیاں ماں باپ نو چڑکی دا نہیں ماں باپ دے سامنے انگلی نہیں اٹھنی چاہی دی کیونکہ ماں باپ تیرے نال بڑا ہی پیار کر دینے ماں باپ دی خدمت بندے نو کتے پہنچا دین دیئے ایک آن والا نبی پاک کو لایا صحیح مسلم دے حوالے نال گل کریے 2549 نمبر روایت تے نبی پاک کو لایا دا سونے پیغمبر جی مینوں تواڈے نال پیار ہو گیا ہے سونے پیغمبر میں تواڈے خط تے بیعت کرنا چاہنا وا اے کادی بیعت کرنا چاہنا ہے محبوبہ میں بیعت ہجرت دی کرنا چاہنا وا سونےاں میں جہاد دی بیعت کرنا چاہنا وا اللہ دے پیغمبر جی ہن میں وطن واپس نہیں جانا ہن میں جہاد کراں دا میدان اندر تواڈے نال جا کے اور جڑا تیر میرے نبی والا آئے گا میں اپنی چھاتی سامنے کر دے مانگا جڑیاں تلوارہ میرے نبی والا اٹھن گیاں میرے جسم تے زخم لا سکدیاں نے پر کمنی والے تک نہیں جا سکدیاں محبوبہ میں تواڈے تو جان قربان کرنا چاہنا وا تے آقا نے ویکھیا جوان نے یقیناً دے ماں باپ بڈھے ہون گے آقا فرماندے نے ماں باپ زندہ ہی آندے نام بلکہ لاہما یا رسول اللہ سونیا امی بھی زندہ ہے تے ابو بھی زندہ ہے فَتَبْتَغِ الْأَجْرَ مِنَ اللَّهِ نبی پاک فرماندے نے میری خدمت کر کے اجر لینا چاہنا ہے ابتغِ الْأَجْرَ مِنَ اللَّهِ سونیا میں اللہ پاک کو اجر لینا چاہنا وا آقا فرماندے نے فَرْجِعْ إِلَىٰ وَالِدَيْكَ اے جا جا چلا جا اپنے ماں باپ دی خدمت کر لے اپنے ماں باپ نال اچھائیاں کر لے خدمت ماں باپ دی تو کر لے اللہ تینوں اجر میں دے گا جی میں تو ساڑھے نار رل کے جہاد پیا کرنا ہے اے ماں باپ دی خدمت کوئی عام عمل نہیں اس خدمت دی وجہ تو اللہ پاک مقام دیندہ ہے اپنی والے پیغمبر نے فرمایا ماں جنت ہے اللہ پاک میں باپ نو جنت دا دروازہ بنا چھڑے آئے ماں باپ نو انج تکے نہ ماریا کر اے نہ کیا کر ابو تو انہوں نہیں پتا میں جادہ زیان نہ ماں کون ماں
باپ نے بڑی محبت دا پیغام اور ماں باپ نے جنت دو میں اے پاک نبی فرما گئے خدمت کی جنا خدمت کی جنا جنتا پا گئے ماں باپ نے جنت دو میں اے پاک نبی فرما گئے جوندیاں نال وفاواں کر لے من تو بعد دعاواں کر لے اللہ دعاں تے رحمت کر دے رو رو ورد صداواں کر لے سورنگی کو گل سورنگی کو گل طاہر مکا گئے ماں باپ نے جنت دو میں اے پاک نبی فرما گئے ماں باپ کی خدمت کریا کرو اے بزرگوں تے نوجوانوں اے جس مرکز اندر آئے ہو اللہ دی توفیق و رحمت نال اسی انہاں صفاں تے بے کے علم سکھی آئے اسی اس مدارس اندر رہ کے علم حاصل کیتا ہے اج اللہ دی توفیق نال ملکیں پورے ملک پاکستان اندر فقیر اللہ دے دین دی تبلیغ کر رہا ہے وہی باہروں نہیں اسی گئے کتے دور نہیں اسی گئے اینا صفحہ تے بے کے پڑھ رہے ہیں آج اللہ پاک نے توڑے سامنے کھڑیاں کر چھڑے آئے اپنیاں اولاداں نو ایتھے لے کے آؤ اپنیاں بیٹیاں نو ایتھے داخل کرواؤ اے کملیا جڑے علم نے دسنا تیرا ادب تیری اولاد نو جے او علم ہی نہ پڑھایا تے مینوں دسنا انج دی اولاد دا کی فائدہ ہے قرآن پاک نے تیری اولاد نو دسنا ہے اللہ فرماتے نے سورۃ البقرہ دی آیت نمبر 215 اندر فرمایا یسألونکا ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین اللہ پاک فرماتے نے سونیا اے تواڈے کولوں سوال کردے نے محبوبہ ہن اسی کمان والے ہو گئے ہاں دسو نا ساڈی کمائی دا پہلا حقدار کون ہے دسو نا کون ہے جندے تے اسی اپنی کمائی خرچ کریے قرآن پاک نے دسیا تیرے یاراں دے خرچے بعد اندر تیرے بچیاں دے خرچے بعد اندر تیری اولاد دے خرچے بعد اندر تیری اپنی فیملی دے خرچے بعد اندر اللہ کمائی پہلے کتھے لانی ہے بہترین کڑی کمائی ہے فرمایا پہلے ماں باپ دے خرچ کرنی ہے اشدارے اندر لے کے آؤ گے اللہ دی قسمیں اینا سما سے بے کے پڑھن والے طالب علم ماں باپ دا مقام سکھ جان گے اینا صفا تے بے کے پڑھن والے طالب علم ایک وقت آئے گا اللہ اینا پھلاں دی خوشبو پورے علاقے نال معطر کر چھڑے گا ایتھے لے کے آیا کرو اپنیاں اولاداں نو بڑی محبت دا پیغام دینا چاہنا ہے مرکز دے بارے اے دین دے سونے سنٹر نے اے دین دے سونے سنٹر نے اے مرکز خیر بلایاں دے اے دین دے سونے سنٹر نے اے مرکز خیر بلایاں دے اے تہیر موتی بن دینے اے مرکز رحمانی اندر اے تہیر موتی بن دینے قرآن سنت دے دایا دے اے دین دے سونے سنٹر نے اے مرکز خیر بلایاں دے قرآن نسینے لا جاؤ سو رب دی جگ تے چھا جاؤ اولاد نو ایتھے لے کے آؤ قرآن نسینے لا جاؤ سو رب دی جگ تے چھا جاؤ رب گن گن بدلے دینے نے رب گن گن بدلے دینے نے جنہ لگیاں توڑنے بائیاں نے اے دین دے سونے سنٹر نے اہلاً و سہلاً و مرحبا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر مسئلہ کے حق اہل حدیث سید صفدین شاہ صاحب سید صفدین شاہ صاحب تکبیر اہلاً و سہلاً مرحبا نعرہ تکبیر نعرہ تکبیر مسئلہ کے حق اہل
اہلاً و سہلاً و مرحبا ماشاءاللہ ماشاءاللہ شاہ صاحب تشریف لے کے آگئے ساتھی تشریف رکھو اپنی اپنی جگہ تے جزاک اللہ خیرہ بزرگان دی زیارت بھی فرماؤ جزاک اللہ تشریف رکھو کل مقایے پر جلدی بڑی محبت دا پیغام دے رہا سائیں دین دے سونے سنٹر نے اے مرکز خیر بلائیاں دے اے دین دے سونے سنٹر نے اے مرکز خیر بلائیاں دے اتھ ہیرے موتی بڑھ دینے قرآن سنت دے دائیاں دے اے دین دے سونے سنٹر نے قرآن نسینے لا جاؤ سو رب دی جگ تے چھا جاؤ رب گن گن بدلے دینے نے رب گن گن بدلے دینے نے اور جنہ لگیاں توڑنے بایاں نے اے دین دے سونے سنٹر نے اے مرکز خیر بلائیاں دے اور بڑی محبت دا پیغام مرکز رحمانیہ جو آوے گا انشاءاللہ خیر پاوے گا کہو انشاءاللہ مرکز رحمانیہ جو آوے گا انشاءاللہ خیر پاوے گا اے تو کافلے بن بنے دیکھو درہ رہتے ہیں رمالہ والے عمل جنہ سید البخاری پڑھی جنہ قرآن ختم کیتا اللہ دی توفیق و رحمت نال مرکز رحمانیہ جو آوے گا انشاءاللہ خیر پاوے گا اے تو کافلے بن بن نکلن گے اے تو عالم بن بن نکلن گے قرآن دے یار سپاہیاں دے اے دین دے سونے سنٹر نے اے مرکز خیر بلائیاں دے وقت دی قلت علماء تشریف فرمانے انشاءاللہ العزیز وقت ملیا تے پھر کدی صحیح اللہ میری اور تہاڈی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے